اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، تے پاویں شکلوں صورتوں چن ہووے، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، تے پاویں شکلوں صورتوں چن ہووے، کوڈی مل نہیں ادا اگے، کوڈی مل نہیں ادا اگے، پاویں قارون نالوں ود دولت مند ہووے، تے کلا علم پڑھیا گل بندی نہیں، تے کلا علم پڑھیا گل بندی نہیں، تے پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے، تے یارو رب اس نو پسند کردا، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ اکو داتا اللہ ہے جیڑا سب دے کام سواردا ہے، اکو داتا اللہ ہے جیڑا سب دے کام سواردا ہے، اکو داتا اللہ ہے جیڑا سب دے کام سواردا ہے، خوشیاں دے غمیاں دے، خوشیاں دے غمیاں دے، فیصلہ قرآنی ہے، خوشیاں دے غمیاں دے، فیصلہ قرآنی ہے، رب نو چھڈ کے قبراں پوجے، رب نو چھڈ کے قبراں پوجے، پیڑا کم شیطانی ہے، رب نو چھڈ کے قبراں پوجے، پیڑا کم شیطانی ہے، رب نو چھڈ کے قبراں پوجے، پیڑا کم شیطانی ہے، رب تے در دا بن جا منگتا، رب تے در دا بن جا منگتا، دکھی دلاں نوں ٹھار دے، کہہ دیو دکھی دلاں نوں ٹھار دے، رب تے در دا بن جا منگتا، دکھی دلاں نوں ٹھار دے، اکو داتا اللہ ہے جیڑا سب دے کم سواردا ہے، اکو داتا اللہ ہے جیڑا سب دے کم سواردا ہے، کل کائنات دا مالک اللہ، کل کائنات دا مالک اللہ، اس نو دکھ سنایا کر، کل کائنات دا مالک اللہ، اس نو دکھ سنایا کر، کل کائنات دا مالک اللہ، اس نو دکھ سنایا کر، کل کائنات دا مالک اللہ، اس نو دکھ سنایا کر، پڑھ قرآن تے بن جا مسلم، پڑھ قرآن تے بن جا مسلم، نہ غیر ہاتھ پھیلایا کر، پیر ساڈا جے نبی محمد، پیر ساڈا جے نبی محمد، اے فیصلہ رب ستار دا ہے، اکو داتا اللہ ہے جیڑا سب دے کم سواردا ہے، اکو داتا اللہ ہے جیڑا سب دے کم سواردا ہے۔ نعت مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے چند اشعار پیش ہوئے۔ زمین سج گئی تے آسمان سج گئے، زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، اچھی کہہ دیو جنو جنو آقا دی نات نال پیار ہے سجا چوکے کو سبحان اللہ۔
پھر کہو زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے پتھر بھی کلمہ پڑھ گئے پتھر بھی کلمہ پڑھ گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے پتھر بھی کلمہ پڑھ گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلم تاں جہالتاں دے راج مک گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلم تاں جہالتاں دے راج مک گئے اللہ دی سو دلاں وچ اللہ دی سو دلاں وچ ایمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ابو ایوب ماڑا سی ابو ایوب ماڑا سی ابو ایوب ماڑا سی نصیب دی سی گل ابو ایوب ماڑا سی ابو ایوب ماڑا سی نصیب دی سی گل سوہنا چل کے آ گیا غریباں دے ول ابو ایوب ماڑا سی نصیب دی سی گل سوہنا چل کے آ گیا غریباں دے ول پہلی بار جگ تے میزبان سج گئے آقا میرے آئے تے جان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جان سج گئے بیٹیاں دے قاتلاں تے دل ہی ڈول گئے بیٹیاں دے قاتلاں دے دل ہی ڈول گئے زہرا چین جدوں میرے آقا بول پئے بیٹیاں دے قاتلاں تے دل ہی ڈول گئے زہرا چین جدوں میرے آقا بول پئے اے بول ساری دیاں دے اے بول ساری دیاں دے سرانو کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے اب قرآن و حدیث کی شان میں چند اشعار سماعت فرمائیں میں صدقے قرآن دے کاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے یاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی وس دی ایتھے رحمت رب دی وس دی اے آلہ دنیا ساری تو ایتھے رحمت رب دی وس دی اے آلہ دنیا تو قرآن جتھے پڑھیا جاوے قرآن جتھے پڑھیا جاوے اتھے رحمت بار بار پئی آوے قرآن جتھے پڑھیا جاوے اتھے رحمت بار بار پئی آوے جماعت فرشتیاں جی آوے
اور یاد خدا خود فرماوے کیا شان تے عظمت محفل دی صدقے بارش انواری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن نو سینے لایا ہے جس قرآن نو سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے جس قرآن نو سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے ماں باپ نو نوری تاج منن ماں باپ نو نوری تاج ملن صدقے میں تیری سرداری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو تھے رحمت رب دی بس دی اے آلہ دنیا ساری تو جس سینے وچ قرآن نہیں جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں جس پڑھ کے قرآن نو چھڈ دیتا جس پڑھ کے قرآن نو چھڈ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں اٹھ پڑھ قرآن تے عمل کما اٹھ پڑھ قرآن تے عمل کما او دور شرک دی بیماری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو السلام علیکم